پنجابی شاعری کی پہلی بار کوشش کی ہے میں نے۔ ارشاد، ارشاد۔ آپ سب کی نذر ہے کہ دل رجدا نہیں تیری ذات ولوں۔ واہ، واہ۔ دل رجدا نہیں تیری ذات ولوں، مینوں رانجھا ہون دا شوق تے نہیں۔ کیا بات، کیا بات۔ تیرے ہجر چ ہنجو وگدے نیں، تیرے ہجر چ ہنجو وگدے نیں، مینوں راتاں رون دا شوق تے نہیں۔ واہ، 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 واہ۔ تیری دید میری عبادت ہے، تیری دید میری عبادت ہے، مینوں گیڑے لاؤن دا شوق تے نہیں۔ واہ، واہ، واہ۔ آکھے یار منیا تے رب منیا، آکھے یار منیا تے رب منیا، مینوں گھنگرو پان دا شوق تے نہیں۔ واہ، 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 واہ۔ ہاں۔ میرا بوہا بھننا پچھانیا کر، میرا بوہا بھننا پچھانیا کر، مینوں کون کہوان دا شوق تے نہیں۔ واہ، واہ، واہ۔ میں تیرا واں توں رکھ نہ رکھ، میں تیرا واں توں رکھ نہ رکھ، مینوں بیڑیاں تڑان دا شوق تے نہیں۔ واہ، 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 واہ۔ اور آخری شعر ہے کہ سید جی ہن بس آکھو، سید جی ہن بس آکھو، مینوں آپ مکان دا شوق تے نہیں۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔